سرکار ساری زبان کھیل پہن سرکار کھیل پہن موتی کر پہن تقریر پہ کوئی اونچا کو سبحان اللہ صحیح فرمانن جتھا اللہ دے محبوب دا ذکر پیا تھیندا ہوے او جنت دا اوتھے سبحان اللہ الحمدللہ ماشاءاللہ اے آکھاں جنت تے گل تے پھل اونچا کو سبحان اللہ سبحان اللہ جڑی محفل سماع دا مقصد ہوندا ہے اللہ دے ولیاں نے محفل سماع دے ذریعے برصغیر ہند دے اندر اسلام دا پھیلاؤ کیتا حضرت امیر خسرو رحمۃ اللہ تعالی علیہ فرمایا خشک تارو خشک چوبو خشک پوست اسی کی بند کرے سونا لگے خشک تارو خشک چوبو خشک پوست کچھ دوست میرے کو بعد جا کے سمجھ یار یہ جب تو فارسی دے لفظ پڑھدا پتا کہ تے سارے جٹ لوگ ہیں انہاں کو سمجھ آندی ہے حضرت صاحب تسی کمال کر دو عرض ہے جڑی محفل سماع ہے ان دا جڑا کنیکشن ان کان نال نہیں ان دا تعلق روح نال ہے روح سمجھدی ہے خشک تارو خشک چوبو خشک پوست اج کو جامع آیا دی آواز دوست سکی لکڑ سکا چمڑا سکی تار بے جان چیزاں حضرت امیر خسرو آپ فرمیندن اے دوست جڑے ان وچ اللہ دی آواز آندی ہے کتھوں آندی ہے کیونکہ اللہ دے ولیاں نے دین دی تبلیغ محفل سماع دے ذریعے پھیلاؤ کیتے کیونکہ عشق دی جڑی طریقت معرفت تصوف دا نظام ہے اولیاء کرام کولوں یک زمانہ صحبت باولیا بہتر سال سال اتاد بیریا ولی دی جڑی صحبت ہے آفر منن ایک لازابا ہوں ستر سال بغیر یاری باب تو افضل ہے کیونکہ الہی بے حرمت یملی خا مقصل بینا کشف تا تیمون اس اذر فدون اس کشاف تون یمان اس بوس پا قلب ہم کتمیر کتمیر ایک متد نہ ہے جن ذکر قران پاک میں رایا کھڑے انہوں نے نیک لوگوں کی سنگت اختیار کی دی اللہ راضی تھی پیا سبحان اللہ میں اپ چاہتا ہوں سبحان اللہ تو سمجھنا دل کو دل دماغ میں نے ملے سو گا سمجھا سی کتے نے نیک لوگوں نے سنگت اختیار کی تھی اولیاء کرام کی درس محبت درس و تدریس کا سسٹم جڑا ہوندا ہے وہ یہ ہوندا ہے اللہ کی طرف جنہ کو راغب کرنا فریدہ
جدایش مفری اس دادتیاں پچھے علم عمل برباد کیا مرشد حسدی نہیں مردی بنا مرشد